الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم رب اشرح لي صدري
ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما وقل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے جو تمام کائنات دا خالق مالک رازق مشکل کشا حاجت روا مولا داتا دستگیر ہے، یدبر الامر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے، یفعل ما یشاء ہے۔ ان اللہ علی کل شیء قدیر ہے، نحن اقرب الیہ من حبل الورید ہے۔ ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات امام الانبیاء شفیع المذنبین امام الکل ختم الرسل آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال کائنات دے رہبر کائنات دے رہنما میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات و حاضرین سامعین کرام، قابل صد قابل احترام میری معززات مکرمات اسلامی ماں بہنوں، اللہ دی عظیم البرکت عظیم الشان کتاب دا سپارہ 22واں سپارے دا پہلا رکوع سورت دا نام سورہ احزاب سورت دا چوتھا رکوع۔ زمین دے سینے تے بڑے بڑے اللہ دے نیک بندے موجود نے، بطور خاص جنہاں نوں میرے مصطفیٰ علیہ السلام دی مجالس محافل دے اندر بیٹھنے دا موقع ملیا۔ اونا دی عظمت دے کیا کہنے نے، اور پھر اونا چوں
بطور خاص جنہاں نو خانوادہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا شرف ملیا ہے، میں اج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر نبی علیہ السلام دے دو پھول انہاں دا ذکر کرنا چاہنا۔ نبی علیہ السلام دے دو پھول یعنی حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما، انہاں نو میرے پاک پیغمبر علیہ السلام نے دو پھول کیا ہے کہ اے میرے دو پھول نے، دو پھول نے۔ احادیث دے اندروں انہاں ہستیاں دا ذکر ملدا ہے اور انہاں دی عظمت تے شان نبی علیہ السلام دے فرمان دے اندروں بہت زیادہ ملتا ہے۔ جس طرح پیغمبر علیہ السلام نے انہاں نو پھلاں دے نال مخاطب فرمایا ہے، تشبیہ دیتی ہے، اسی ہی طرح احادیث دے ذخیرے وچوں اے بات بھی ملی ہے کہ پیغمبر علیہ السلام نے انہاں نو نرا پھلاں دی تشبیہ نہیں دیتی، بلکہ حضور علیہ السلام انہاں حسن و حسین نو سونگیا بھی کرتے سن، جس طرح ایک انسان ایک پھل نو خوشبو دے واسطے سونگدا ہے، اسی طرح میرے پیغمبر علیہ السلام انہاں اپنے دونوں نواسیاں نو سونگیا کرتے سن۔ اور اے او ہستیاں نے جنہاں نو میرے پاک پیغمبر علیہ السلام نے نام لے کے اہل بیت دے اندر شامل فرمایا ہے۔ اور جدوں میرے مصطفیٰ دا نام لے کے کہنا زبان نبوت والی زبان تو الفاظ نکلنے، انہاں ہستیاں دے پھر کیا کہنے، انہاں دی شان تے عظمت دے کیا کہنے کہ میرے مصطفیٰ نے کئیاں دا نام لے کے اپنے اہل بیت دے اندر انہاں نو شامل فرمایا ہے۔ وہ کیڑیاں ہستیاں نے؟ میرے مصطفیٰ علیہ السلام تشریف فرمان ہے، جس موقع تے میرے مصطفیٰ نے نام لے کے اہل بیت دے اندر جنہ ہستیاں نو شامل کیتا ہے، ذکر فرمایا ہے، یہ موقع کیڑا موقع ہے کہ حضور تشریف فرمان ہے، نجران دے عیسائی آئے نے، جنہوں سمجھ لو کہ
مناظرے دی شکل دے اندر ایک مسئلہ پوچھنا ہوتا ہے، ایک مسئلے تے بحث کرنی ہوتی ہے، جنہوں اسی مناظرہ کہنے ہیں۔ اے نجران دے عیسائی تے انہاں وچ بڑے بڑے پادری اے وفد آیا میرے مصطفیٰ کول تے مناظرہ کس بات تے آ؟ قرآن نے اس مناظرے اس بحث نو نوٹ فرمایا ہے۔ انہاں آ کے یہ بات کہی کہ عیسیٰ بن مریم علیہ السلام اے عیسیٰ رب دا بیٹا ہے۔ تو اللہ دی ذات نے قرآن نازل فرمایا میرے مصطفیٰ انہاں نو جواب دیو، انہاں دے سامنے مثال بیان کرو، جویں دا انسان ہوئے انج دی مثال بیان کیتی جائے، جویں دا او دا کاروبار ہوئے یا جس چیز نو او زیادہ سمجھدا ہوئے، جدا او دے اندر جدا انسان دا زیادہ تجربہ ہوئے، او دے متعلق انسان نو مثال دیتی جائے تو وہ سمجھ زیادہ انہوں آندی۔ تو فرمایا میرے محبوب انہاں نو مثال دیو اس معاملے دے اندر۔ قرآن نازل ہویا، فرمایا ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم، ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون۔ اے آندے نے کہ اللہ نے عیسیٰ نو بن باپ تو پیدا کیتا، لہذا اے رب دا بیٹا ہے۔ بن باپ دے پیدا ہون دی وجہ تو اے عیسیٰ نو رب دا بیٹا تصور تے تسلیم کر دینے، تے انہاں نو کہو اے تے بن باپ تو بیٹا ہے نا، تے تسی اینو رب دا بیٹا تصور کر دیو۔ تے اے دے بدلے دے اندر اے دی مثال دے اندر فرمایا آدم دے کول، آدم ول چلے جاؤ جدا تے نہ باپ ہے نہ ہی ماں ہے، نہ والد ہے نہ والدہ ہے۔ اللہ نے انہوں بن ماں باپ تو والد تے والدہ تو پیدا کیتا ہے۔ پھر اے دے حساب دے نال تے نعوذ باللہ زیادہ حق رکھ ہے کہ آدم رب دا بیٹا ہوئے، کیونکہ او دا تے نہ باپ ہے نہ او دی ماں ہے نہ او دی والدہ ہے۔ آدم نو اساں مٹی تو بنایا ہے، مٹی دا خمیر بنایا، تے پھر فرمایا ثم قال له کن فیکون۔ فرمایا ہو جاتے او بن گیا آدم علیہ السلام۔ او جاتے نہ باپ ہے نہ والدہ ہے، اے دی تے والدہ موجود ہے۔ انہاں عیسائیاں نے میرے مصطفیٰ نال بحث کی تھی، گل نو سمجھیا نہ بلکہ بحث کر دینے پہ، گل منن وچ نہیں آندے، تسلیم کرن وچ نہیں آندے۔ فرمایا اے بن باپ تو اس وجہ تو اینو بیٹا رب دا تصور کر دیو
تے پھر جڑا باپ تے ماں تو بغیر پیدا ہویا ہے تے پھر جڑی عورت یعنی اماں جی حوا علیہ السلام پیدا ہوئیاں نے نہ ماں نہ باپ او دے متعلق کی سمجھ دے ہو تے فرمایا عیسائی پھر بھی نہیں سمجھ دے حالانکہ بعض سمجھ دے اندر آ جاندی ہے تے آ جانی چاہی دیئے لیکن انہاں دی سمجھ دے اندر اے بات نہیں آندی تے میرے مصطفیٰ نے پھر اس مقام تے انہاں نجران تے عیسائیاں نو فرمایا کہ انج کرو پھر مباہلہ کر لو مباہلہ کنوں آندے نے فرمایا کل تعالوا الحق من ربک فلا تکونن من الممترین فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم قل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین۔ فرمایا پھر مباہلہ کر لو انج کرو میں بھی اپنی بیٹی لے کے آنا تسی بھی اپنی بیٹی لے کے آ جاؤ میں بھی اپنی اولاد لے کے آنا وا تسی بھی اپنی اولاد لے کے آ جاؤ میں بھی اپنے بیٹے لے کے آنا وا تسی بھی اپنے بیٹے لے کے آ جاؤ ابناءنا و ابناءکم ونساءنا ونساءکم میں بھی اپنی بیویاں لے کے آنا وا تسی بھی اپنی بیویاں لے کے آؤ وانفسنا وانفسکم اسی بھی آ جانے تے تسی بھی آ جاؤ تے آ کے پھر اے بات کہنے رب دے سامنے اے بددعا کرنے جیڑا غلط ہے جیڑا اے جناب اپنے موقف تے غلط ہے او دیتے رب دیاں لعنتاں ہون تے اللہ دا عذاب آ جائے اینو مباہلہ کہندے نے کہ رب دے سامنے اپنے آپ نو پیش کر کے اے بات کہی جائے کہ اسی اگر غلط ہاں تے رب دی لعنت ہووے تے رب دا عذاب آ جائے تے ہن او چونکہ لوگ سیانے نے انہاں کہیا پتہ جیا کیڑیاں کیڑیاں ہستیاں آئیاں نے نبی علیہ السلام نے اس مقام تے مفسرین نے لکھے ہے حدیث دے اندر آیا ہے کہ نبی علیہ السلام نے اپنی بیٹی فاطمہ نو بھی بلایا اور حضرت حسن تے حسین نو بھی بلایا ہے تے نبی علیہ السلام بھی آئے نے حضرت علی نو بھی بلایا ہے تے حضرت علی رضی اللہ تعالیٰ نو بھی بلایا ہے آپ دیاں بیویاں بھی موجود نے لوگاں نے کیا جڑیاں ہستیاں آئیاں نے اگر اپنے مالک دے سامنے دعا کرن کسے پہاڑ نو ہلان واسطے تے اللہ انہاں دی دعا نو قبول کر کے پہاڑ نو اپنی جگہ تو ہلا دے وے لہذا یہ مباہلہ نہ منظور کرے آجے مننے بھی نہیں تے پھر مباہلے دے اندر بھی نہیں آئے اللہ اکبر اے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے مباہلے دا ذکر فرمایا ہے اے سامنے نہیں آئے یعنی سمجھ دے ہے نے گل نو لیکن منن نو تیار کوئی نہیں جس وقت اے آیتاں اتریاں نے اس وقت میرے پاک پیغمبر نے نام لے کے جنہ ہستیاں دا ذکر فرمایا ہے انہاں وچوں جناب حسن نے جناب حسین نے جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے حضرت علی رضی اللہ تعالی ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کولی کھڑیاں نے فرماندیاں نے نبی علیہ السلام کول ایک خیبر دی چادر ہے خیبر دی بنی ہوئی چادر تے آپ نے اس چادر نو اینا سارے دے اتے جناب
کر کے تے فرمایا اے سارے ہی میری اہل بیت وچ نے، حسن بھی اہل بیت وچوں ہے، حسین بھی اہل بیت وچوں ہے، بیٹی فاطمہ بھی اہل بیت وچوں ہے، اور جناب علی رضی اللہ تعالی بھی اہل بیت وچوں نے۔ میرے پاک پیغمبر نے انہاں ہستیاں دا نام لے کے تے اہل بیت دے اندر شمال فرمایا، تے میرے پاک پیغمبر دیاں ازواج تے ہے ہی اہل بیت وچوں نے، تے میرے پاک پیغمبر نے جنہ دا نام لے کے اہل بیت دے اندر شامل فرمایا، انہاں وچوں حضرت حسن بھی نے، حسین بھی نے، فاطمہ بھی ہے رضی اللہ تعالی عنہ، اور جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ بھی نے۔ اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اہل بیت ہے، اور اے دو پھلاں دا ذکر کرنا چاہنا، حضرت حسن تے حضرت حسین، سیدنا حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہما دی عظمت تے شان دے کیا کہنے نے۔ ایک روایت دے اندر آیا ہے میرے پاک پیغمبر منبر تے تشریف فرما نے، تے آپ لوگاں نو واضح و نصیحت فرما رہے نے، آپ جناب لوگاں نو واضح و نصیحت فرما رہے نے، درس و تبلیغ دا جناب درس دے رہے نے، اسلام نو سمجھا رہے نے، اسلام دیاں باتاں لوگاں نو سمجھا رہے نے۔ مجمع غم غفیر ہے، اللہ اکبر، بہت زیادہ مجمع نبی دے صحابہ نے مسجد نبی دے اندر تشریف فرمانے، دور ہوئے میرے مصطفیٰ دا، بیان ہوئے میرے پیغمبر دا، تے میرے پیغمبر دے پروانے ہون سنن والے، سامعین ہون میرے مصطفیٰ دے پروانے، صحابہ اکرام تے جمع غفیر کیوں نہ ہوئے۔ اے اج دا ساڑیاں اے حالتاں تے ساڑے مسجداں دے معاملات تے حالات نہیں، بلکہ او دور مصطفیٰ دا دور ہے، تے سنن والے میرے مصطفیٰ دے جانثار صحابہ نے رضوان اللہ علیہم اجمعین۔ جمع غفیر صحابہ مجمع بہت زیادہ ہے، تے آپ منبر تے خطبہ ارشاد فرما رہے نے، اینے دے اندر اچانک حضرت بریدہ فرماندے نے رضی اللہ تعالی عنہ، فرماندے نے نبی علیہ السلام دے اے دو نواسے حضرت حسن حضرت حسین رضی اللہ عنہما مسجد دے اندر اپنے نانا جی دے کول آنا چاہ رہے نے۔ مجمع زیادہ ہے، اجے بچے نے، چھوٹے چھوٹے معصوم بچے نے، تے چھوٹے بچے ہون تے انہاں دے آن دی کیفیت کیویں دی ہویا کر دیے۔ پھر مجمع بھی زیادہ ہے، تے دسن والیاں دسیا کہ انہاں دوہاں نواسیاں نے سرخ رنگ دے جبے پہنے نے، لمبیاں لمبیاں قمیضاں پہنیاں نے، جڑیاں آج بھی عرب دے اندر رواج ہے، فرمایا انج دیاں لمبیاں قمیضاں پہنیاں نے۔ مجمع زیادہ ہون دی وجہ تو اور لمبیاں قمیضاں دی وجہ تو اے دوویں میرے مصطفیٰ دے پھول، میرے مصطفیٰ دے نواسے کدی سجے گردے نے، کدی کھبے گر جاندے نے، پھر اٹھ دے نے، پھر گر جاندے نے، پھر اٹھ دے نے، پھر گر جاندے نے، اور یہ سارا منظر میرے مصطفیٰ دے صحابہ دیکھ رہے نے۔ اور میں قربان جاواں میرے مصطفیٰ دے صحابہ انہاں نو پتہ ہے مسئلے دا، میرے مصطفیٰ دی تربیت ہے کہ خطبہ جمعہ کیویں سننا ہے،
خطبہ جمعہ سنن دے آداب کی نے ویندے نے پہ لیکن خطبہ جمعہ دے آداب نے اس واسطے اے جناب انہاں بچیاں نو ہاتھ نہیں لگا رہے اے بچے گردے نے پھر اٹھ جاندے نے پھر گردے نے پھر اٹھ جاندے نے میرے مصطفیٰ اے منظر ویندے نے پہ تے میرے مصطفیٰ کولوں ریا نہیں گیا ممبر تو تھلے اتر جاندے نے میرے مصطفیٰ ممبر تو تھلے اترے اور اگوں وانڈی ہوئے اگوں جا کے انہاں دوواں نواسیاں تے دوواں پھلاں نو چک دے نے ایک نو سجے پاسے چک لیندے نے ایک نو کھبے پاسے اٹھا لیندے نے تے اٹھا کے پھر ممبر تے آ جاندے نے تے ممبر تے آ کے پتہ کی آندے نے میں قربان جاواں سچ قرآن نے آکھیا ہے انما اموالکم و اولادکم فتنہ اے مال تے اولاد فتنہ ہے فرمایا سچ قرآن نے آکھیا ہے اے مال بھی تے اولاد بھی فتنہ ہے فرمایا میرے کولوں ریا نہیں گیا اے دوویں میرے نواسے آ رہے نے گردے نے پہ پھر اٹھ دینے تے میرے کولوں ریا نہیں گیا تے میں ممبر چھڑ کے تے انہاں نواسیاں نو اٹھا کے لے آیا ہاں سبحان اللہ اے میرے مصطفیٰ دے نواسیاں دی عظمت تے شان ہے اللہ اکبر حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہما فرما دینے میں ایک دن گیا رسول اللہ دی خدمت دے اندر کسے ضرورت واسطے عشاء یا مغرب دا ٹائم ہے فرمایا سردی دیاں راتاں نے ٹھنڈے میں اپنی ضرورت واسطے گیا دروازے تے دستک دیتی ہے حضور باہر تشریف لے آئے نے اللہ دے نبی نے ایک کمبل چادر اوڑھی ہے میں اپنی ضرورت پوری کی تھی میں اپنی جڑی بات کہنا چاہتا سا وہ میں کہی حضور دے نال میں بات کی تھی ضرورت پوری کی تھی میں واپس آن لگا پر میرے کو ریا نہیں گیا میں کیا حضور چادر تھلے کی ہے تے پتہ ہے نا اے کون نے اے اسامہ نے حضرت زید دے بیٹے اور او زید جنہوں اللہ دے نبی نے منہ بولا بیٹا کیا ہے تے اے زید دا بیٹا اسامہ ہے تے میرے مصطفیٰ دیاں تربیتاں اس طرح دیاں نے کہ انہاں نے سوال کیتا آکھن لگے اللہ دے نبی اے چادر تھلے کیے تے میرے مصطفیٰ نے انج چادر کھول دیتی تے اسامہ دے نے میں ویکھیا ایک پاسے حضرت حسن نے تے ایک پاسے حضرت حسین رضی اللہ تعالی عنہما نو میرے مصطفیٰ نے اٹھایا ہے فرمایا لے اسامہ ویکھ لے سبحان لے اسامہ ویکھ لے کون نے تے نال میرے مصطفیٰ فرماندے نے اسامہ میں انہاں نال محبت کرنا وا تے اسامہ جڑا انہاں نال محبت کرے میں دعا کرنا اللہ انہاں نال بھی محبت کرے اس واسطے ساڈا عقیدہ ہے اور اسی اپنے پیغمبر دے انہاں نواسیاں نال محبت کرنے تے انہاں دا احترام کرنے کیونکہ میرے مصطفیٰ دی اتباع ہے آپ نے فرمایا ہے میں انہاں نال محبت کرنا وا اے میرے رب العالمین جدے نال میں محبت کراں فرمایا او دے نال جڑا بھی محبت کرے اللہ تو نال محبت فرما اللہ اکبر فرمایا اے میرے دو پھول نے سبحان اللہ اے میرے مصطفیٰ دے صحابی میرے مصطفیٰ دے صحابی بھی نے نواسے بھی نے رضوان اللہ علیہم اجمعین ایک دن میرے مصطفیٰ نکل لگے نے کسے سفر تے حضور علیہ السلام کسے سفر تے نکلنا چاہتے نے اللہ اکبر تے حضور ایسا نکل لگے بیٹی دے گھر دے سامنے گزر لگے تے بیٹی دے گھروں انہاں دوواں نواسیاں دے رون دی آواز آ جاندی ہے تے حضور پیچھا مڑ کے آندے نے او فاطمہ بیٹی انہاں نو کیوں روان دئیے پتہ ہے نا اج دے وڈیرے بزرگ
جویں اپنی عادت دے مطابق اپنی جناب اے زبان دے مطابق اپنے کسے بچے نو ایک بات کہندے نے تے کاکی اے تیے پترا اے کیوں کام کر رہی ہیں؟ فرمایا فاطمہ بیٹی انہاں نو کیوں روا رہی ہیں؟ فاطمہ دی ابا جان پیاس دی شدت نال اے رو رہے نے، اے دی وجہ ہے کہ پانی گھر وچ کوئی نہیں تے پیاس دی شدت دی وجہ تو اے رو رہے نے۔ میرے مصطفیٰ کو ریا نہیں گیا، فرمایا بیٹی انہاں نو روانا، انج کر انہاں دوواں شہزادیاں نو حسن نو میرے وال بھیج۔ حسن نو بھیجیا، میرے مصطفیٰ نے حسن نو رضی اللہ تعالیٰ عنہ نو اٹھا کے اپنی گود وچ لیا تے گود وچ لین تو بعد میرے مصطفیٰ نے اپنی زبان حضرت حسین دے منہ دے اندر ڈال دیتی ہے، اور میں قربان جاواں میرے رب نے مصطفیٰ دی زبان دے نبوت والی زبان دی برکت نال حضرت حسین دی پیاس نو بجھا دیتا ہے۔ حضرت حسین چپ کر جاندے نے، انہوں واپس بھیج دیتا ہے۔ آپ فرماندے نے بیٹی حسن نو بھی بھیج دے۔ حضرت حسن نو بھیجیا، آپ نے پھر انہوں نو اٹھایا تے گود دے اندر لے آئے تے گود وچ لے کے میرے مصطفیٰ نے اپنی زبان نے نبوت نو حضرت حسین دے منہ دے اندر ڈالی ہے تے اللہ نے زبان دی برکت دے نال، مصطفیٰ دی زبان دی برکت نال حضرت حسین دی پیاس نو بھی ختم کر دیتا ہے۔ یعنی میرے مصطفیٰ نے اپنے نہ دوہاں نواسیاں نال اینا پیار تے محبتاں فرمائیاں نے۔ اللہ اکبر، اس واسطے اسی بھی اینا دے نال محبتاں کرنے ہاں، اینا دے نال پیار کرنے ہاں تے اینا دا کسے نال آپس دے اندر جھگڑا کوئی نہیں۔ اے دے نال صحابہ اکرام دی بھی محبت تے پیار ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن باہر نکل دینے تے ویکھیا مسجد نبوی تو باہر نکلے نے تے ویکھیا گلی دے اندر میرے مصطفیٰ دے نواسے کھیل دینے پہ تے آپ نے اگے بڑھ کے انہاں نو اٹھا کے اپنے موڑیاں تے بٹھا لے آئے۔ نہیں ویکھیا کپڑے گندے نے، نہیں ویکھیا بچے نے، بلکہ رسول اللہ نے اپنے کندھیاں تے بٹھا لے آئے تے پھر اسے واسطے میرے مصطفیٰ دے صحابہ بھی اس وجہ تو میرے مصطفیٰ دی وجہ تو انہاں دے نال محبت تے پیار کر دینے۔ اسی طرح میرے مصطفیٰ دا صحابی ہے جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی ایک دن اسی طرح معمول دے مطابق نکل دینے، نال اور بھی صحابی نے اور نال حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی نے تے ویکھیا حضرت حسن تے حسین دوڑ رہے نے، حضرت حسن کھیل دینے پہ تے حضرت ابو بکر صدیق نے پکڑے آئے تے پکڑ کے تے اپنے موڑیاں تے بٹھا لے آئے تے نال پتہ کی آدھے نے اے والی اے دی شکل مصطفیٰ نال رل دی ہے، تیرے نال نہیں رل دی۔ اے پیار ہے نا مصطفیٰ دے صحابہ دا آپس دے اندر پیار ہے۔ اجڑے آندے نے نا کہ دشمن سن، نہ میرے ویرا غلط بات ہے۔ قرآن نے آکھیا رحماء بینہم، اے تے آپس دے اندر مشفق نے، اے تے آپس دے اندر محبتاں کرن والے نے، اے تے آپس دے اندر ایک دوجے نال مہربانیاں تے شفقت کرن والے نے۔ رحماء بینہم تراہم رکعاً سجداً یبتغون من فضل اللہ۔ فرمایا اے کافراں دے نال سخت نے، والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجداً یبتغون فضلا من اللہ ورضوانا۔ کافراں دے نال سخت نے لیکن آپس دے اندر بڑے رحیم نے، بڑے مشفق نے، بڑے مہربان نے۔
جی میں حضرت ابو بکر صدیق نے حضرت حسن نو اٹھایا ہے تے نال حضرت علی نو فرما دینے او علی اے تیرے نال نہیں رلدا، تیرے تے نہیں گیا بلکہ میرے مصطفیٰ جیسا ہے۔ اے تے ہستیاں آپس کے اندر محبت تے پیار کرن والیاں نے، لیکن لوگاں نے اج اے جناب بد کلامیاں تے بد زبانیاں تے جناب اس زبان تو انہاں ہستیاں نو تانو تشنیع دا نشانہ بنا رہے نے۔ کسے کتے اماں جی عائشہ نو گالیاں نکال رہے نے، کتے جناب کسے صحابی نو، کتے کسے صحابی نو، عمر نو، ابو بکر نو، حالانکہ علی دا او کرانا ہے، اللہ اے علی دا او کرانا ہے جنہاں نو میرے مصطفیٰ نے نا لے کے جنت دیاں بشارتاں عطا فرمائیاں نے۔ آپ فرما دینے ابو بکر فی الجنہ، میرے مصطفیٰ نا لے لے کے جنت دیاں بشارتاں دے رہے نے۔ آپ فرما دینے ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ، اور دنیا والیو میرا ابو بکر بھی جنتی ہے، میرا عمر بھی جنتی ہے، میرا عثمان بھی جنتی ہے، تے میرا علی حیدر کرار بھی بولو۔ یہ تے کرانا ہی ہے جدا ہے کہ میرے مصطفیٰ نے انہوں نا لے لے کے جنت دیاں بشارتاں عطا فرمائیاں نے۔ اللہ اکبر۔ اے کون نے؟ یہ حضرت حسین رضی اللہ تعالی، حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی میرے مصطفیٰ انہاں نال پیار کر دینے، میرے مصطفیٰ انہاں دے نال پیار کر دے نظر آ رہے نے۔ انہاں وچوں ایک وجہ اے بھی ہے کہ میرے مصطفیٰ دی اولاد بیٹے کوئی نہیں، اللہ نے دیتے نے لیکن واپس بلا لینے۔ اللہ نے قاسم دیتا واپس بلا لیا، عبداللہ طیب طاہر دیتا تے واپس بلا لیا، ابراہیم دیتا تے واپس بلا لیا ہے۔ تے اللہ دے نبی سے واسطے فرما دینے اے اسامہ اے میرے بیٹے بھی نے تے میری بیٹی فاطمہ دے بیٹے میرے نواسے نے، اے میرے بیٹے بھی نے اور میری بیٹی فاطمہ، پتہ ہے نا سیانے آندے نے اپنی اولاد نالوں آل بہتی چنگی لگ دیئے، انہاں نال چوکھا پیار ہوندہ ہے۔ فرماندے نے اے میری بیٹی فاطمہ دے بیٹے تے میرے نواسے نے، رضوان اللہ علیہم اجمعین۔ میرے مصطفیٰ دنیا تو چلے جاندے نے، انہاں دیاں عمرہ کنیاں نے، ایک ایک سال دا فرق ہے۔ حضرت حسن تقریباً انہاں دی عمر 8 سال ہے تے حضرت حسین دی 7 سال عمر ہوئے گی۔ میرے مصطفیٰ دنیا تو چلے جاندے نے تے میرے مصطفیٰ دی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی، پتہ نہ اولاداں نو ماپیاں دے غم لے جاندے نے، پھر باپ ایسا ہوئے مشفق تے مہربان باپ ہوئے، بیٹیاں نال محبت کرن والا باپ ہوئے، بیٹیاں دا احترام کرن والا باپ ہوئے تے وقت دا نبی ہوئے۔ اللہ اکبر۔ تے فاطمہ اپنے ابا جان دی جدائی دے اندر زیادہ دیر نہیں رہ سکیاں۔ میرے مصطفیٰ دنیا تو جانا ہویا تے میرے مصطفیٰ دی بیٹی مومنہ دی ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی دن بدن رہندیاں ہی جا رہیاں نے، اور اے او فاطمہ ہے، اے او فاطمہ نے رضی اللہ تعالی عنہ جنہ دے متعلق میرے رب جلیل نے فرمایا ہے کہ میرے مصطفیٰ تیری جڑی بیٹی ہے فاطمہ اے جنت دیاں عورتاں دی سردار ہے۔ رب نے آکھیا ہے، فرمایا میرے مصطفیٰ تیری بیٹی جنت دیاں عورتاں دی سردار ہے، بلکہ میرے مصطفیٰ
ایک دن نماز پڑھائی ہے مغرب دی نماز، تے آپ مغرب دی نماز پڑھا کے فارغ ہوئے نے گھر جان لگے تے اپنے صحابیاں نال اے بات شیئر کر دینے، گل دس دینے، آندے نے میرے صحابیوں اج میرے کول ایک فرشتہ آیا ہے جڑا اج تو پہلے کدی زمین تے نہیں آیا، وہ پہلی دفعہ زمین تے آیا ہے تے کادے واسطے آیا ہے؟ اپنے رب کولوں اجازتاں لے کے آیا ہے، کادے واسطے؟ کہ میں اپنے نبی تے مصطفیٰ تے محمد تے صلی اللہ علیہ وسلم تے درود بھیجن واسطے آیا ہاں تے مصطفیٰ دا دیدار کرن واسطے آیا ہاں۔ آندا ہے اللہ دے نبی جی اے مصطفیٰ جی میں رب کولوں اجازت لے کے آیا، اس تو پہلے میں زمین تے کدی نہیں آیا تے میں زمین تے آیا ہاں تے رب کولوں اجازت لے کے آیا ہاں تے اجازت کی لئیے؟ اجازت لے کے آیا تواڈے تے درود بھیجن واسطے تے تواڈا دیدار کرن واسطے، نالے او درود بھیجدا ہے نالے مصطفیٰ دے نال ملاقاتاں کردا ہے تے دیدار کردا ہے تے آندا کی ہے؟ آندا ہے اللہ دے نبی جی رب نے آکھیا ہے آ جڑی تواڈی بیٹی ہے نا اینوں میں جنت دیاں عورتاں دی سردار بنا چھڈیا ہے تے آ جڑے تواڈے نواسے نے حضرت حسن تے حسین انہاں نوں میں جنت دے جواناں دا شہزادے تے جناب سردار بنا دیتا ہے۔ بیٹی نوں جنت دیاں عورتاں دا سردار، نواسیاں نوں جنت دے جواناں دا سردار بنا دیتا ہے۔ اے میرے مصطفیٰ دی اہل بیت ہے، اے میرے مصطفیٰ دے کرانے والے نے جنہ دی اللہ نے اینی عظمت تے شان رکھی ہے۔ حضرت فاطمہ دن بدن رہدیاں جا رہیاں نے، میرے مصطفیٰ دے جان تو بعد تقریباً 6 ماہ حضرت فاطمہ دنیا تو رہیاں نے، پھر دنیا تو وفات پا جاندیاں نے۔ ایک دن ہویا حضرت فاطمہ اپنے نہ دوواں بیٹیاں نوں ایک دن بلایا ہے تے بلا کے نہلاندیاں نے، نہلا کے اچھے کپڑے پہنا دیندیاں نے، اچھے لباس پہنا دیاں نے اور انہاں نوں نہلاندیاں نے اور انہاں واسطے کھانا تیار کر دیاں نے، نہلا کے کپڑے پہنا کے تے کھانا آگے رکھ دیندیاں نے تے حضرت فاطمہ آندیاں نے نالے روندیاں نے پیاں، نالے آندیاں نے میرے پترو اج اپنی امی دا ہتھاں دا پکیا آخری کھانا کھا لو، زندگی دا پتہ کوئی نہیں، زندگی وفا کرے یا نہ کرے، اپنی امی دے ہتھاں دا پکیا کھانا پتہ ہے نا اولاداں جڑیاں نے اپنیاں والدہ دیاں ہتھاں دیاں کھانا پسند کرتے ہیں تے آندیاں نے امی جان سانو اپنے ہتھاں نال کھانا بنا کے دیو تے فاطمہ رضی اللہ تعالی عمر کنی ہے بیٹیاں دی، ایک دی 7.5 سال تے ایک دی 8.5 سال معصوم بچے نے تے میں آنا اے فاطمہ اپنے بیٹیاں نوں سینے نال بھی لاندی ہوئے گی، چومدی بھی ہوئے گی، بوسے بھی لیندی ہوئے گی تے آخری دیدار کردی ہوئے گی تے آندی ہوئے گی میرے بیٹیو اپنی ماں دے ہتھاں دا آخری کھانا کھا لو تے انہیں دے اندر حضرت علی رضی اللہ باروں آ جاندے نے تے ویندے نے فاطمہ انہاں نوں کھانا کھلا رہی ہے، نہلا دیتا ہے، اچھا لباس پہن دیتا ہے تے نال اے جملے بول رہی ہے تے آندے کی نے حضرت علی فرماندے نے فاطمہ کیوں بھی پریشان ہونی ہے تے نالے نہ بچیاں نوں کیوں پریشان کرنی پئی ہیں، اپنے رب تے نظر رکھ، اللہ شفاواں دین والا ہے تے فاطمہ آندی ہے علی جی گل لے وے میں تواڈے نال لمبا عرصہ گزاریا ہے،
علی جی میرے کولوں کوئی اگر غلطی ہو گئی ہے تے مینوں خدا واسطے معاف کر دیا جے۔ نالے علی جی مینوں انج لگدا ہے زندگی ہون زیادہ دیر وفا نہیں کرے گی، مینوں لگدا ہے میں ہن اپنے ابا جی دے نال ملاقاتاں کرن والی ہاں۔ اللہ اکبر، اس واسطے میں اپنے بیٹیاں نو آخری نظر مارنا چاہنی ہاں، آخری گلاں کرنیاں چاہنی ہاں۔ میں آخری گلاں کر رہی ہاں، میں سمجھنی ہاں کہ میں آخر تے اپنے بیٹیاں نو اپنے ہتھاں دے نال کھانا پکا کے چلی جاواں، کھلا کے چلی جاواں۔ زندگیاں دا پتہ کوئی نہیں، بعد دا بھی پتہ کوئی نہیں، رب نے تے انہاں دا خیال رکھنا ہی ہے، لیکن ماں والا پیار انہاں نو نہیں ملنا۔ اللہ اکبر میرے ویرو، انہاں دے متعلق یہ قرآن کہندا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ دعا کرو اے جتھے میرے مصطفیٰ دے نواسے لیٹے نے، اللہ اپنیاں کروڑاں انہاں تے رحمت دیاں بادشاہ نازل فرمائے۔ اللہ سانو انہاں دی عزت و تکریم کرن دی اللہ توفیق نصیب فرمائے۔ ساڈا ایمان ہے جیڑا اہل بیت دا احترام نہیں کرتا وہ بھی مومن ہو سکدا، تے میرے نبی دے صحابہ دے نال جڑا محبت نہیں کرتا وہ بھی کامل مومن نہیں ہو سکتا۔ دعا کرو اللہ صحابہ نال محبت کرن والا بنائے، نبی دے اہل بیت نال گھر والیاں نال اللہ سانو عقیدت رکھن دی، محبت تے پیار رکھن دی اللہ توفیق نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولسائر المسلمین وآخر الدعوانا۔